جانے تے حسین جانے او رب جانے تے حسین جانے بول رب جانے تے حسین جانے او رب جانے تے حسین جانے دیکھ تو ادا واسطہ مانگلا دعا رب جانے تے حسین جانے اور رب جانے تے حسین جانے سائیں نماز دے وچ سائیں دے نماز سے کھیتے ہوئے سائیں دے پشتے ہوتے سوار ہو گئے سرکار تسبیح کو لمبا فرمائیں اللہ سائیں کو ادا ڈاڑھی پسند آ رہی ہے اللہ سائیں سرکار کو تخیل دے وچ کیا فرمائیں پردہ پیاں اتنی نماز پڑھی دلاں دے چین جتنی پڑھاوے اج تینو حسین مصطفیٰ سجدہ رہا آدھائی خدا رب جانے تے حسین جانے اور رب جانے تے حسین جانے بول رب جانے تے حسین جانے اور رب جانے تے حسین جانے قبلہ پیر صاحب سائیں دی آل مگر ہیں حضور دے نواسے ایڈے سخی ہی اگر کوئی منگنا لائے حضور دے نواسے نے ہاتھ دعا واسطے اگر چاہ چھوڑا اللہ سے مراد پوری فرما چھوڑی ہے آج میں بھی آپ دے وسیلے نہ دعا کرنا آج دی محفل دے وچ اگر کوئی بے اولاد آئے بیٹھے ہے اللہ حضور دے نواسے دے صدقے حضور دی آل دے صدقے چھوڑی آباد فرماوے اولاد نرینہ عطا فرماوے حضور دی آل دے دا تو یہودی راہب کیا گھنتے وے نہ پہ کیا دھرا جائے میرے نصیب آوچ لکھی نہیں اولاد کیتی حسین میری چھولی آباد ست پتے دیکھے کیا راہب تو جا اور اب جانے تے حسین جانے اور اب جانے تے حسین جانے